حضرات دی وقار ایمان اینو کیا جاندا ہے میرے پیغمبر دی زبان چو جڑی گل نکل جائے حق میرا نبی جو کہہ دے وے سچ میرا پیغمبر جو کہہ دے وے پک اکھ غلطی کھا سکتی ہے دماغ غلطی کھا سکتا ہے دل غلطی کھا سکتا ہے دنیا غلط ہو سکتی ہے قانون غلط ہو سکتا ہے دستور غلط ہو سکتا ہے تجزیہ غلط ہو سکتا ہے تجربہ غلط ہو سکتا ہے سب کچھ غلط ہو سکتا ہے پر میرے پیغمبر کی زبان چو نکلیا ہویا جملہ غلط نہیں ہو سکتا اینو ایمان کہندے نے اینو کی کہندے نے ایمان جو سونا کہہ دے بس کہہ دیتا نا ذرا ویکھو تے صحیح انج دا ایمان کیدے کولے فیصلہ آباد یا ذرا ویکھ تے صحیح انج دا ایمان کیدے کولے کہ جڑا پیغمبر دی گل سن کے کہہ دیندا محبوبہ تسی کہہ دیتا مینوں اعتراض ہی کوئی نہیں ذرا ویکھو تے صحیح جدوں ویکھو گے تے تانوں کئی بندے جدے لبن گے جڑے کہندے نے صدقے جاواں واری جاواں قربان جاواں تے جدوں سونے دی گل منن دی واری آوے ملتان جاواں ہیں کئی انج دے بھی لبن گے جب آپ کا نام آئے تو جھوم جاتے ہیں اور جب آپ کا فرمان آئے تو گھوم جاتے ہیں بڑے بڑے لبن گے خالص ایمان اگر ملے گا میرے تے اعتراض کر تیری مرضی مینوں برا کہہ تیری مرضی میرے نال ناراض ہو تیری مرضی لیکن ویر سونیا گل سچی ہے گل پکی ہے گل میں کردا پیاں منبر تے کھلو کے کردا پیاں مسجد دی عائشہ وچ کردا پیاں جمعے دے خطبے وچ کردا پیاں با وضو کردا پیاں میری گل نو اج سن لے صبح جا کے پرکھ لے مشرق جا مغرب جا شمال جا جنوب جا زمین تک آسمان تک بندہ بندہ دیکھ لے تینوں مننا پے گا اللہ دی زمین تے پیغمبر دی حدیث سن کے بغیر کسی اعتراض تو اگر کوئی منن والے تینوں نظر آن گے تے صرف اہل حدیث نظر آن گے اہل حدیث نظر آن گے جنہ کدی پیغمبر دی حدیث تے اعتراض نہیں کیتا ایتھے او بھی بندے نے جنہ حدیثاں تے ایڈیاں موٹیاں کتاباں اعتراض دیاں لکھ دتیاں نے اہل حدیث نہیں کردا کیوں اسی ایمان لے کے آندا ہے او ایمان لیا کے پھر پیغمبر تے اعتراض کادا ایمان اس چیز دا نام ہے سونا جو کہہ دے وے حق کے بولو سونا جو کہہ دے وے ہائے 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 اللہ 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 دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونا سونا اے ہو جیا سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دائی نہیں اللہ کو اکبر اللہ میں قربان جاواں